تیرے تمہرے آقا امام الانبیاء سید الانبیاء نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت طاہرہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا باہر لے کے تجارت واسطے نکلے پہلی یار مہارہ نو پایا نا ہاتھ حضرت ابو طالب بھی اچھی نکل گئی یہاں فرمانے نے میرا ویر عبداللہ ویکھ تیرا پتر اج پردیسی ہونے لگے سیدہ آمنہ دا نام لے کے ویکھ تے روندے نے تے حضرت طاہرہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ خواباں پہ آئی گئیاں سن کہ میں ویکھیا کیے چاند یا سورج میرے گھر اندر ہے تے پوری دنیا نو روشن پیا کردا ہے تے ورقہ بن نوفل نے کہا خدیجہ یہ خواب سچی ہے تے یاد رکھی ختم نبوت دا تاجدار ہوئے گا تے تیرا تعلق ہوئے گا ساری دنیا فیض حاصل کر دیا